اتھاں ہے ہر کوئی پردیسی، او کمر زماں کوئی اج کوئی کل ٹرویسی۔ درس و بیان کو نو پہلے دعا گو ہاں کہ اللہ کریم ندیم بھائی دے مامو جان قمر الزمان مرحوم مغفور دی امام الانبیاء دے صدقے اہل بیت دے صدقے تساں نیک بندے دے طفیل کامل بخشش فرماوے، اون دے درجات کو بلند فرماوے۔ کہ عرب شریف وچ وصال تھے اور اتھائیں مدفون کیتا گئے۔ نعت خاں آدن مدینے میں کو دفناؤ قبر جانے نبی جانے، مدینے میں کو دفناؤ یارو قبر جانے نبی جانے۔ لکھ مبارک لکھ سلام قمر الزمان تیری موت تے، بندہ سکھدا رہ ویندے اہدا رہ ویندے، لیکن اللہ نے ان کو سعادت نصیب عطا فرمائے، ورنہ مرتا ہر کہیں ونجنے یار رہنا کہیں نہیں تھا۔ کلو نفس ذائقۃ الموت، موت دا ذائقہ تا ہر انسان جان چکھنے، لیکن موت اوہا چنگیے جیڑا اللہ رسول دے نا تے آ ونجے، اللہ دے گھر آ ونجے۔ عرب شریف سبحان اللہ، اللہ تعالیٰ انہیں دے خاندان کو صبر عطا فرماوے اور صبر اتے بہترین اجر عطا فرماوے۔ اج اساں غور کروں کہ قمر زمان موجود نہیں رہا، لیکن اے پیغام ہے وہ اپنی زبان حال دے نال جیڑا کچھ آہدا پے اپنے خاندان والے کو، اپنے دوستے کو، ہمسائیں کو آدھے میں کو کچھ دی ضرورت نہیں، نہ مال دی نہ جائیداد دی، او میرے خاندان والو، او میرے رشتہ داروں، مجھ کو ثواب بھیجو۔ جس چیز دی این وقت ضرورت ہے قمر الزمان کو یا جیرہ جہان تو چلا ویندے۔ اللہ اکبر۔ حدیث پاک چندے امام الانبیاء نے فرمائے جس وقت بندہ موت دی کشمکش ہوندے مر کے ویندے ان جہان تو چل کے ویندے، لیکن ہوندی جیری مثال ہے آپ نے فرمائے بڑھدے ہوئے انسان دی مانے دے، جی میں کوئی انسان بڑھدا پیا ہوندے پانی دے وچ نہر دریا دے وچ بل حسرت کریں دے بل آدھے کاش کہ ہون کوئی میرا ہاتھ پکڑے ہا، میرا بابا میں کو دیکھے ہا، اج کاش کہ میرا بھرا میں کو دیکھ کے آوے ہا، ہاتھ دے وے ہا، میں کو ہی پانی تو کڈھ ونجے ہا، بچاوے ہا۔ فرمایا ہر مرن والے دی مثال ایویں وے، او آہدے مجھ کو ثواب بھیجو، دعائیں ہزار دو کہ قبر میں اتارا ہے دل سے نہ اتار دو۔ اصل ہے زندگی دوستو، ورنہ اج پرفتن دور معاشرے دے وچ جو ہے دوڑ بھاگے نفسی دا عالم ہے، بندے کو نو وقت کہنی کہ قرآن کھول کے ان دی زیارت کرے، تلاوت کرے۔ غور کروں کتنا عرصہ گزر گیا ہو سی، کہیں کو تو قرآن چمن نصیب نہ تھیا ہو سی۔ اللہ اکبر کبیرہ، اے ساڈا حال ہے، اے ساڈی کیفیت ہے۔ ورنہ دوستو ایویں مثال سمجھو، اگر کوئی بندہ وڈا تاجر ہوئے، زمیندار ہوئے، بہو وڈا تاجر ہوئے، ہوندی خواہش ہوندی ہے کہ میرا کاروبار ہر شہر وچ ہوئے، ہر ملک وچ ہوئے، اے امید کریں دے، خواہش رکھ دے کاش کہ جامپور وچ میرا تجارت ہوئے، میرا کاروبار دیجی خان وچ بھی اور ایویں ملتان وچ لاہور وچ جتھا میرے پلازے میرے پلاٹ میرا کاروبار والا اکاؤنٹ کھل ویندے بینک دا، اور جیڑا تجارت کریں دے کارخانے کھل ویندن وال ہر مہینے ہر تجارت دا حصہ آندے، کئی ویلے 10,000 آندا پا اکاؤنٹ وچ میسج آندے، جس وقت 10,000 دا میسج دے دے تا خوش تھیندے، ان کو خوشی ملدی ہے، پیسہ جو آندا پیا ہوندے، مال جو آندا پیا ہوندے۔ اللہ اکبر کبیرہ، اے ہے تواڈا ساڈا حال، اے ہے دنیا دار دا حال کہ او بندہ جس وقت میسج آندے
خوشی تھیندی ہے اے بندے دا عموماً یہ تقاضا ایویں ہوندے ہر بندہ غور کرے سوچے واقعی یار اگر کارخانے ہومن تجارت ہوئے تو خوشی ملتی ہے پیسہ آوے اللہ اکبر کبیرہ لیکن اللہ والے او بھی ایک تجارت کریں دن وہی کاروبار کریں دن اللہ اکبر اللہ والے آدن کے سادہ ہر شہر دے وچ مدارس ہومن مدرسہ ہوئے بچے قرآن پڑھن کئی ویلے آکھن الرحمن علم القرآن یاسین والقرآن الحکیم والضحیٰ سویرے قرآن پڑھن شام کو قرآن پڑھن ہوندا ثواب فرشتے تحفے چاہ کے پہنچاویں ساری بارگاہ جی میں دنیا دار कोनो مال دا میسج اندے او خوش تھیندے ایویں دیندار اللہ والے कोनो جس وقت او اپنے مدارس بڑھیں دے مساجد بڑھیں دے ولی کامل مولانا الیاس اتار قادری دامت برکاتہم العالیہ مدنی چینل والے آپ کو جذبات ہے مال دا نہیں تھا اعمال دا تھا آپ نے جامپور وچ فیضان مدینہ مسجد بڑھائی آپ نے کوٹ چھٹے وچ فیضان مدینہ بڑھایا ڈی جی خان وچ فیضان مدینہ بڑھایا آکھو علی پور وچ فیضان مدینہ بڑھایا ملتان وچ فیضان مدینہ بڑھایا لاہور وچ فیضان مدینہ بڑھایا مدرسۃ المدینہ بڑھایا پاکستان دے ہر شہر وچ مسجد بڑھائی مدرسہ بڑھائی اتنا حرص جو نیکیں دی تھئی کہ بلا ہر شہر جال وچ گیا نیکیاں دا آج سویرے قرآن بال پڑھ دن شام کو قرآن بال پڑھ دن لکھاں بال قرآن پڑھ دے پین دوستو اگر کاروبار کرنے اے نوجوانوں اگر تجارت کرنی ہے تو اللہ رسول دی رضا والی کر ونجو صدقہ جاریہ دے کم کر کے ونجو ورنہ زندگی تا مک ویسی غور کرو جس وقت بندہ یہ نیکیں دا جال بچھاتے ویندے اپنے کارخانے بڑھا کے ویندے نیکیں دے مدارس کھول کے ویندے بچے قرآن پڑھ دن جس وقت وصال فرمیندے پردہ فرمیندے قبر چ پہنچ دے بل اوہ چیز چلدی پئی ہوندی ہے دنیا دے اُتے آکھو قرآن پڑھیندا پیا ہوندے نمازاں مسجد وچ پڑھیندا پیا ہوندن لیکن فرشتے تحفے چاہ کے اندن او مرن والے دے روح تک پہنچیندن آدن یارا اے بھرا قرآن پڑھتے بھیجی اے اماں قرآن پڑھی اے آتا دی بھیڑ قرآن پڑھے آج تو بھیڑ کو قرآن پڑھا کے ون اماں کو قرآن پڑھا کے ون دوستو آج علاقے دے وچ ساکو جیری اہم ضرورت ہے او مدارس دی ضرورت ہے علماء دی ضرورت ہے اور صدقہ جاریہ کم دی ضرورت ہے جتھوں کو نے اساں آج دنیا دار تا سدیندے ہیں لیکن دیندار نہیں سے سدیندے کیونکہ چند اللہ والے ہیں جیرے ایک کامل کم کر کے گئن بل قرآن پڑھیندے فرشتے چاہ کے ویندن ہر روز اگر میسج بندے کو پیسے دا آوے دنیا دے اوتے بندہ خوش تھیندے ایویں ہر روز قبر تے وچ فرشتے قرآن دے تحفے چاہ کے ویندن آدن یار اے فلاں بھیجے ایویں قبر دے وچ بھی اون دی روح خوش تھیندی ہے ہاں اصل زندگی یہ دوستو غور کروں اساں کیرے پاسے چل پئے ہیں اللہ اکبر کبیرہ اس واسطے ہوا کہ مجھ کو ثواب بھیجو دعائیں ہزار دو قبر میں اتارا ہے دل سے نہ اتار دو ثواب بندہ بھیجیندہ رہ ونجے صدقہ جاریہ کم کریندہ رہ ونجے دنیا تے رہے اچھے کم کرن اینجا کم کر کے ونجے اینجی تجارت کر کے ونجے قبر چ ونجے تا ولائی صدقہ جاریہ نیکیاں اندھیا پہ ہوں سبحان اللہ کتنا بڑی چاس آوے سی ہیں امیر اہل سنت مولانا الیاس اتار قادری دامت برکاتہم العالیہ آپ ایک گفتگو فرمائنے عقل مند بندے دی آپ نے فرمایا دانا دا قول بیان کیتے نے فرمایا جیرا عقل مند ہوندے دانا ہوندے ہوں انہیں آکھے کہ انسان دے جسم دی سلامتی جیری ہے وہ تھوڑا کھاوانے چاہیے ہے صحیح ہر بندہ او بھری ودے جیباں دوائیں نال فیساں دے بندہ تھکا پائے ہے بندے کو لیکن کم لکمے نہیں تھی سکتے ہیں اے عقل مند لوگے اے اللہ والے نے کہانیاں صوفیہ کرام جان آپ فرمیندن کہ انسان دے جسم دی جڑی سلامتی ہے وہ تھوڑے کھاوانے چے اگو فرمیندن کہ انسان دے روح دی سلامتی روح دی بقا اگر بندہ چاہتے میں زندہ رہ ونجا مرن تو بعد دی زندہ رہ ونجا فرمائنے وال بندہ گناہ چھوڑ دے
انسان دے فرمایا کہ روح دی زندہ رہن دی جیری سلامتی ہے بقائے او گناہ چھوڑن دے وچ اج میں تے تساں غور کروں دوستو اج بندہ ایک گناہ کریں دے ہوں دے دل دے اتے ایک سیاہ نقطہ لگ ویندے دوجا گناہ کریں دے دوجا نقطہ لگ ویندے تریجا گناہ کریں دے تریجا کالا سیاہ نقطہ لگ ویندے اگر مسلسل بندہ گناہ کریں دا رہ ونجے گناہ جاری رہ ونجے تا او پورا دل کالا تھی ویندے سیاہ تھی ویندے پیچھے بندے کو جو ہے عالم چنگے نہیں لگ دے پیچھے بندے کو ولی چنگے نہیں لگ دے پیچھے بندے کو تقریر دین دی چنگی نہیں لگ دی پیچھے بندے کو اندازہ کرو کوڑ مارن چنگا پیا لگدا ہوندے سنت رسول چنگی نہیں لگ دی امامہ شریف چنگا نہیں لگدا تلاوت قرآن چس نہیں دیندی پیچھے کئی مہینے گزر ویندن دل کالا جو ہوندے قرآن چاون نصیب کہنی بال کو پڑھاون نصیب کہنی دوستو آج یونیورسٹی کالج دے اندر لوگ دھکے کھندن میں اتنا پوچھدا اتنا دسو کہ تے پتر تے دھی کو تے 16 تک پڑھے جو بھی انہیں ڈگریاں کرینی لیکن اللہ واسطے دساؤ کو نماز دی ڈگری بھی دیتی یا کہنا کو قرآن دی ڈگری بھی دیتی یا کہنا سنا کنو سلام تک دھی کو نماز نہ آوے ساری انگریزی آوے او تیں کیا پڑھے دوستو غور کروں آج ایسا لوگ نماز پڑھتے ہیں تو مزہ نہیں آندا سوچے دل تا کالا نہیں تیوین کیا الصلاۃ نور اے جری نماز اے تا نور ہے نماز چہرے دا نور ہے نماز دل دا سرور ہے نماز محبوب دی اکھی مبارک دی ٹھنڈا کے نماز جنت دی کنجی ہے نماز مومن دا معراج ہے نماز بیمارے کنو شفا ہے نماز اندھیری قبر دا چراغ ہے نماز پل صراط کنو آسانی ہے نماز روزی تے برکت دیندی ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتا نہیں نماز تو اپنا ہی قصور ہے بندہ زندگی چ نماز پڑھتا رہ ونجے بہوں وڈا انعام ہے ثواب ہے عمل ہے لیکن غور کروں اج اساں کہ ساری کتنا گھرانے وچ بندے نمازی بچ گئے اللہ اکبر سارا کچھ پوچھتے ہیں نماز دا نہیں سے پوچھتے دوستو آخری گال میں واقعہ بیان کرنا پیا ٹائم تھی گیا والا ختم قرآن پڑھتے ہیں ایک بزرگ دا واقعہ سماعت کرو اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ سکو عمل دی توفیق عطا فرماوے ایک بزرگ رحمت اللہ علیہ فرمیندن آپ فرمیندن کہ ایک دفعہ میں سفر کیتے او سفر جو ہے آبادی دا نہا او سفر کراچی دا نہا او سفر ملتان دا نہا او سفر کار دا نہا بس دا نہا پہلے زمانے دا سفر فرمیندے کہ جنگلات دے سفر کریں دا پیا ہمیں آج بزرگ بیٹھے نوجوان پوچھو انہیں بزرگیں کنو 40 سال پہلے انہیں جگہیں دے اتے بھی وڈے جنگلات ہوندے ہن آج جو ساکو آبادی نظر آندی پئی ہے اللہ اکبر کبیرہ او بزرگ فرمیندن کہ میں سفر کیتے جنگل دا سفر ہا روانہ تھیاں جلے ادھی رات دا ٹائم تھی گئے سفر کریں دے ادھی رات دا ٹائم ہے کٹھے میں جنگل دے رستے دے اتے 4 بندے اندے پین لاش کو چاتی اندن میت کو چاتی اندن جنازے کو چاتی اندن میں حیران تھی گیا ادھی رات دا ٹائم ہے جنگل دا رستہ ہے ایک ماری تا نہیں ودے قتل تا نہیں کیتی ودے لاش کو لکیندے تا نہیں ودے لاش کو چھپیندے تا نہیں ودے او بزرگ آہدے قریب تھی این میں ہمت کیتی میں پوچھے میں او جنازہ چاون آلیو او لاش چاون آلیو او میت کو چاون آلیو دساؤ تہاں تساں قتل کیتے یا کہیں بے ای کو قتل کیتے انہیں آکھے او میاں اساں نہ قاتل ہیں نہ اے مقتول ہے اساں 4 مزدور ہیں اندی بڑھڑی اماں قبرستان کھڑی ہے قبر بڑھویندی ہے اسا کو مزدوری دیسی حیران تھیاں ادھی رات دا ٹائم ہے لیکن ایک کیا حال ہو سی آپ فرمائیں اگر سارے نال جل دو تے جلو تساں وی دے گنو واقعہ حیران تھے بزرگ آدھے میں چل پیا انہیں دے نال تجسس سے بلی دیکھا واقعی سچ ہے یا کوڑ مریں دے پین چل دے آدھے قبرستان آ گئے پٹھے سے کہ بڑھڑی اماں ایک قبرستان دے وچ کھڑی ہے خاتون بڑھڑی میں قریب تھی گیا ہوں بڑھڑی اماں کو نو پوچھے میں اے دسا تسی ماں اے تیرا باقی پتر جیری لاش چاہ کے این آدھی ہے جیا اے میرا لخت جگر ہے اے میرا شہزادہ ہے اے میرا پتر ہے
अम्मा ई रात दे जनाजा क्यों पे पढ़वेंदी, रात दे बंदोबस्त क्यों पे करवेंदी, सुबह थी वे हा हम सैं को सदऊं हा और दावत देऊं हा दसऊं हा इन्हें को इतला करूं हा सारे दोस्ते को, इंदे यार भी आवेन हा दोस्त भी आवेन हा रिश्तेदार भी आवेन हा, इंदा जनाजा पढ़ना वला दफनाऊं हा। जेरी मई गाल कीती है बुढ़ड़ी आदि है ओ बुजुर्गा वजाए है, मेरा पुत्र शराबी हा मेरा पुत्र नशई हा ए गुनाहगार हा रब दा वड्डा मुजरम हा, लेकिन जिस वक्त मौत दा वक्त करीब है ई मैं को सदाए मैं बुढ़ड़ी अम्मा ई कोनो गईया ए आदे अम्मा एक वसीयत करें जा इहो ता मन्नी चा मिन्नत लावी चा एहसान फरमावी चा, ए शराबी दी वसीयत है गुनाहगार दी वसीयत है। अल्लाह अकबर कबीरा कानून ता देखो लोगों कहीं को बुढ़ड़ी माँ आखिरी वक्त धी को सदके वसीयत करे अम्मा कल्हे बैठे हैं मैं चली वेंदी हाँ मेरे विसाल तो बाद धी भिरावें दा ख्याल करी वीरें दा ख्याल करी इन्हें तू दर बदर न थी वंडेवी टाइम ते रोटी देवी कपड़े धो के देवी रोटियां पका के खवावी टाइम दे उते, लेकिन इन्हें को परेशान न थी वंडेवी। एक ओ वसीयत होंदी है या प्यू पुत्र को वसीयत करेंदे आदे बाबा ऐ मेरा वड्डा पुत्रा आखिरी टाइम अंदा पे मैं चला वैसा जहान छोड़ के, लेकिन मेरी पग तेरे सिर दे उत्ते औसी ही पग दा लिहाज करी ए भिरावें दा हिस्सा ना खावी भिरावें दे जो है इंसाफ करी भेणी दा ख्याल करी हमशीरें दा ख्याल करी वीरें दा ख्याल करी। एक ओ वसीयत अजब वाकिया है अजब कानून है अजब दस्तूर है अज नौजवान पुत्र जेरा माँ बुढ़ड़ी को वसीयत करे न पाए। पहली वसीयत है आदे अम्मा जिस वक्त मेरी रूह परवाज कर वने जिस्म को जुदा थी वने जिस वक्त मैं मर वना कपड़ा चा के मेरी गर्दन च रस्सा पा के मैं को पूरे महल्ले च घिली आखी शराबी दा इहो अंजाम होंदे गुनाहगार दा इहो ही अंजाम होंदे इंदी इहा सजा है। पहली वसीयत कीते सी ओ पुत्र ने माँ को दूजी वसीयत कीते सी आदे अम्मा जिस वक्त मेरी रूह परवाज कर वने जल्ले जिस्म को जुदा थी वने मैं मर वना वाल इवें करे से मेरा जनाजा रात को चावी दी को न चावी क्यों पुत्रा फरमाया मैं गुनाहगार शराबी हमी कोई तै को ताना न देवे ई न आखे ए शराबी दी माँ ही ए कोई ना आखे गुनाहगार दी माँ तै को ताजियत करन औसन आखने जनाजा शराबी दा वेंदा पे ए जेरी माँ ए भी शराबी दी माँ अम्मा तै को कोई ताने न देवे इंदी ए वजह। और त्रीजी वसीयत कीते सी जिस वक्त मैं फौत थी वना नौजवान दे अम्मा इवें कर एक मिन्नत लावी एहसान फरमावी अपने सिर दा चिट्टा वाल अता फरमावी कब्र च रख छुड़ी करे सा मालिक मैं एक अमल तो नहीं कर सकिया मैं कोनो कोई अमाल ते कहनी लेकिन एक अम्मा दा चिट्टा वाल चा के आया ही वाल दा वास्ते ही मैं को माफ फरमा दे मेरे गुनाह को माफ कर दे। दोस्तों नौजवानों और रोमन वाले हो अल्लाह तो रोमन कबूल करे हंजे को कबूल करे। नदीम भाई मेरे आमन सजाया थी गए अल्लाह ताला हिना दे सदके मेरी बख्शिश फरमावे। और नौजवानों आखिरी गाल तो को करन चाहता जवानी को ज़ाय ना करो चौकें दे उत्ते चुराहें दे उत्ते इवें मुहब्बत ते प्यार ये सारे जो हैं ये दावे झूठे जे दुनिया दा प्यार है ये मतलब दा प्यारी यार दा प्यार मतलब दाई लालच दाई जे सच्चा प्यारी बगैर मतलब दे प्यारी ते बुढ़ड़ी अम्मा दा प्यारी बाबे दा प्यारी ही को ना छोड़ के भला मैं गुजारिश करे ना पिया अंदाजा ई चा कर तू गाल कोनो अगर एक दीवार तुसा भी तजर्बा किता हो सी मैं भी कई बार तजर्बा किते चार यार रोटी बैठे खंदे होवन पंजवे यार दा फोन आवे ओ आदे यारा इहो ते को टाइम मिले रोटी खावन देंदी या नीवे खावन देंदा ते ही टाइम फोन कट मारे ए भैवा लगू थे वेंदन मैं पिछू थी वेसा ए हा दोस्त यार दा गाली फोन कट वेन ई टाइम फोन न कर। अगर दूजी नंबर ते अगर अम्मा बुढ़ड़ी होवे सहेले नाल घर दे विच रोटी बैठी खंदी होवे परदेस पुत्र खड़ा होवे फोन
फोन करे सहेले को आ दिए तुसा रोटी खाओ मैं रज गईया पहले निखड़े पुत्र नाल मैं अपना काल चार गाल ही तक कर घिना यारा आखे मैं रज गईया लेकिन तेरे यारा दे मैं नहीं रजा तू फोन कट वें माँ आ दिए इवें करो सहेलियां ऐ घर वाले तुसा रोटी खाओ मैं तो रज गईया पहले परदेसी पुत्र नाल चार गाल ही तक कर घिना यही माँ दा प्यार दोस्तों गुजारिश करे न पिया अगर नौजवान माँ को धक्के दे के वने माँ को दुखा के वने वाक्य तुसा में सुनेन वाक्य मैं भी सुनेन हत्ता के सख्त अला के वने रुवा के वने जिस वक्त वेंदे डूडी भार घर ना आवे माँ दर दर ते वन के पूछ दिए अड़ी वन पता करो जाने कोनो मेरा पुत्र नहीं आया खैर तहे केड़े गए या तो रुवाते हाँ या ते मारते हाँ लेकिन उस तो बाद माँ वदी पूछ दिए पता करो कि वो मेरा पुत्र किथा है दोस्तों गौर करो डूडी हार तो बाद जिस वक्त पुत्र घर चंदे वो रोटी मंगदे माँ ई नहीं आदि वो तू तो अलाते गया हमें तू तो रुवाते गया हमें डूडी हार माँ भी रोटी नहीं खाता सफील ते लाती है धीरे पका के रख देन और जिस वक्त आके मंगदे डूडी हार तो बाद मेरे को भूख लगी है माँ आदि है इवें करो जेरी मेरी रोटी लाती है या रोटी चाह के वीर को देवो मेरे पुत्र को देवो मैं रज गई हमें को जरूरत कहनी आज दोस्तों गौर करो एवे माँ दा प्यार मतलब एक अपनी जिंदगी को वने वदे हैं खत्म कीती वदे हैं इवें यार जे होंदन ए सारे दे सारे जेरे मुहब्बतन ए लालच दन दोस्तों ए तम्मे दियन ए मतलब दियन लेकिन माँ प्यो दा प्यार बगैर मतलब देवे बगैर लालच देवे